نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين
آمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم ألهمني رشدي وأعذني من شر نفسي اللهم ألهمني رشدي وأعذني من شر نفسي اللهم ألهمني رشدي وأعذني من شر نفسي انتہائی قابل صد احترام معزز سامعین، قرآن مقدس دے پہلے پارے اور سورۃ البقرہ دی ایک آیت کریمہ تسی حضرات دے سامنے تلاوت کیتی ہے۔ دعا کرو اللہ رب العزت میں عاجز کم فہم کم عقل انسان نو اس آیت کریمہ دے متعلق صحیح اور حق آکھن دی توفیق عطا فرمائے اور صحیح معنی وچ ادا ترجمہ اور قرآن و سنت دی روشنی وچ چند ایک معروضات پیش کرن دی توفیق عطا فرمائے وما ذالک علی اللہ بعزیز۔ جڑی آیت کریمہ تواڈے سامنے پڑھی ہے، اس آیت کریمہ دے اندر اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دے متعلق چند ایک چیزاں دا ذکر فرمایا۔ سب تو پہلی چیز
کہ اللہ نے حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام دا امتحان لیا۔ دوسری چیز کہ اللہ نے وہ امتحان ابراہیم خلیل اللہ دا کس عنوان دے نال لیا۔ تیسری چیز کہ حضرت ابراہیم علیہ السلام دی کامیابی دی اس امتحان دے اندر کیا نوعیت اور کیا صورت آئی۔ اور چوتھی چیز کہ اللہ نے جڑے امتحان لے ان حضرت ابراہیم علیہ السلام دے کولوں انہاں امتحانہ دی اتے اللہ نے کس انعام دے نال نوازیا۔ اور پنجویں چیز اس کامیابی اور انعام دے حصول اور حاصل ہومن دی اللہ دی ذات نے وضاحت بیان فرمائی، اور کس ذریعے دے نال اور کس قسم دے انسان نو اور ابراہیم خلیل اللہ دی اولاد وچوں کس قسم دی اولاد نو اللہ اس انعام دے نال نوازن، ادی اللہ نے وضاحت بیان فرمائی۔ پہلی چیز کہ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دا امتحان لیا۔ سوال پیدا ہوندے کہ ممتحن امتحان لیندے بچے دی قابلیت نو لوگاں دے سامنے ظاہر کرن واسطے اور قابلیت نو معلوم کرن واسطے کہ یہ بچہ کتنا قابل ہے، اور اللہ دی ذات تے علیم بذات الصدور ہے، اس دے سامنے تے کوئی چیز پوشیدہ نہیں ہے، پھر اس امتحان دا مقصد کیا ہے؟ کہ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام کو امتحان لیا، حالانکہ اللہ تعالیٰ دی ذات حضرت ابراہیم خلیل اللہ دی قابلیت تو خوب واقف ہے۔ ایک ابراہیم خلیل اللہ نہیں، اللہ نے جتنے انسان دنیا دے اندر بھیجن، آئین چلے گئے، موجود ہیں، آئندہ جنہاں نے آمنا ہے اس دنیا دے اندر، انہاں دے دلاں وچ جڑے گزر گئے اجے تائیں خیال پیدا نہیں ہوندا کہ اللہ انہاں دے خیال پیدا ہومن تو پہلے ہی انہاں دے خیالات کلو واقف ہے، اور جڑے دنیا دے اندر موجود ہیں لوگ، انہاں دے ذہناں دے اندر اجے تائیں خیالات پیدا نہیں ہوئے، خود انسان نو نہیں پتا کہ میری زندگی وچ کیا کیا خیالات آمنے، کیا ادوار آمنے، کیا حالات ہومنے، اور کیا کچھ میرے نال بننا ہے، کیا کچھ میں سوچنا ہے، کیا کچھ کرنا ہے، خود انسان نو نہیں علم، لیکن وہ علیم بذات الصدور جانن والی ذات ہے۔ موجود کیا آئندہ جڑے انسان پیدا ہو سن
اللہ نے دنیا دے اندر انہوں بھیجنا ہے، پیدا کرنا ہے، دنیا دے اندر انہوں آمنا ہے. جڑے انہوں دے ذہنوں دے اندر خیالات آسن، اللہ انہوں خیالات کو بھی واقف ہے کہ انہوں دے ذہن وچ کس وقت کس لمحے دے اندر کیا خیال آسی. اللہ تے ایسی ذات پاک ہے. پھر اللہ نے حضرت ابراہیم علیہ السلام کا امتحان لیا. اللہ کا کیا مقصد آئی؟ حالانکہ اللہ تعالیٰ دی ذات تے حضرت ابراہیم علیہ السلام دی قابلیت کو واقف آئے. تا حضرات مفسرین کرام نے لکھیا کہ اللہ تبارک و تعالی دی ذات اپنی شان ربوبیت دا اظہار کردے ہویا حضرت ابراہیم علیہ السلام دے واسطے جو بلند مراتب اللہ دی ذات نے رکھے آئے اور ایک بلند مقام اللہ تبارک و تعالی دی ذات نے حضرت ابراہیم خلیل اللہ دے واسطے جڑا بنایا آئی. اللہ اس بلند مقام تک حضرت ابراہیم علیہ السلام نو پہنچانا چاہتے ہیں. اس واسطے اللہ تعالیٰ دی ذات نے حضرت ابراہیم علیہ السلام دے امتحانات لے. دوسرا سوال یہ بھی کہ حضرت ابراہیم علیہ السلام دا جڑا امتحان آئی کس نوعیت دا آئی، کس عنوان دے نال اللہ دی ذات نے حضرت ابراہیم علیہ السلام دا امتحان لیا. حضرت ابراہیم علیہ السلام دا امتحان کسی جرم دی پاداش دے اندر نہیں، کسی گناہ دی پاداش دے اندر امتحان نہیں. اللہ تبارک و تعالی دی ذات نے حضرت ابراہیم علیہ السلام دا امتحان لیا. اللہ آہستہ آہستہ حد کمال تک پہنچانا چاہتے ہیں حضرت ابراہیم علیہ السلام کو. اور کس عنوان دے نال اللہ نے حضرت ابراہیم خلیل اللہ کا امتحان لیا. اللہ نے خلیل دے جڑے امتحانات آئے انہوں نے سب تو پہلا اور سخت امتحان یہ آئی کہ اللہ تعالیٰ دی ذات نے حضرت ابراہیم علیہ السلام نو اپنے گھر والدہ اور برادری اور وقت دے بادشاہ دے مقابل کھڑا کیتا. مقابل کھڑا کر کے انہوں دے نال مقابلہ کروا کے تے اللہ تبارک و تعالی دی ذات نے دو چیزاں تو آگاہ فرمایا. ایک اس بات تو اللہ تعالی دی ذات نے آگاہ کیتا کہ جڑا انسان محض اللہ دی رضا دی خاطر اپنی جان نو جوکھم وچ پاندا ہے اور اپنی جان نو دکھ وچ پاندا ہے، اللہ کبھی بھی اس نو ضائع نہیں ہون دیندے. اور دوسری چیز کہ جس انسان دے دل وچ ضد عناد اور بغض ہوندا ہے، ہٹ دھرمی ہوندی ہے، اللہ اس بندے کو کبھی بھی ہدایت نہیں دیندے. ابراہیم خلیل اللہ کا مقابلہ آیا والد دے نال، برادری دے نال اور وقت دے بادشاہ نمرود دے نال. ابراہیم علیہ السلام اللہ کی طرف بلا رہے ہیں اور نمرود جو رہے اور والد جو رہے ابراہیم علیہ السلام دا آزر وہ بتوں کی طرف بلا رہے ہیں. ابراہیم علیہ السلام نے اللہ دی توحید دی خاطر
محض اللہ دی رضا دی خاطر اللہ دی طرف بلائنیاں اس مقام تے جا کے پہنچے. یہ جا وقت آ گیا کہ اللہ دی توحید دی خاطر وقت دا بادشاہ جڑا اس نے فیصلہ کر لیا، قوم نے فیصلہ کر لیا کہ ابراہیم خلیل اللہ نو چخے دے وچ بٹھا کے اگ دے اندر پا دیتا ونے، جلا دیتا ونے، ختم کر دیتا ونے. اللہ کے خلیل حضرت ابراہیم علیہ السلام محنت اس بات دے تے کر رہے ہیں کہ یہ اللہ والے بن ونے. نمرود ادی قوم اور حضرت ابراہیم علیہ السلام دا والد اس بات دے تے محنت کر رہے ہیں کہ لوگ اللہ نو چھوڑ کے بتوں والے بن ونے، غیر اللہ والے بن ونے. ابراہیم خلیل اللہ دی محنت اللہ کے واسطے، قوم باپ اور وقت دے بادشاہ ابراہیم علیہ السلام دے زمانے دے اُدی محنت بتاں دے واسطے اور غیر اللہ دے واسطے. اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو ضائع نہیں ہومن دیتا. حضرت ابراہیم خلیل اللہ نو اللہ نے ضائع نہیں ہومن دیتا. اور اللہ نے کس مقام دے ہوتے حضرت ابراہیم علیہ السلام دی حفاظت فرمائی، انسان سوچ بھی نہیں سکتا. عام طور تے اساڈی تواڈی زبان دے تے الفاظ ہوندے بھئی اللہ شالا اگ تے پانی دا منہ کڈائی نہ کرے. عام طور تے محاورہ بنیا ہویا بھئی اللہ شالا اگ تے پانی دا منہ کڈائی نہ کرے، کیونکہ پانی دا رخ جس طرف ہوندے اور پانی اپنی طغیانی دے اندر جس وقت آندا ہے تے شہراں دے شہر تباہ کر دیندا ہے. اور جڑی چیز نو اگ ونجے تے جنگلاں دے جنگل تباہ کر دیندی ہے اگ. اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام دی محنت اللہ دے واسطے اور ابراہیم خلیل اللہ دے والد قوم اور بادشاہ وقت جڑا اُدی محنت غیر اللہ دے واسطے. اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو ضائع نہیں ہومن دیتا. جڑا انسان اللہ واسطے محنت کر دے اللہ اس نو کدی بھی ضائع نہیں ہومن دے. اور جڑا بندہ اپنی زد ہٹ دھرمی دیتے آ ویندے او دے دل وچ زد پیدا ہو ویندی ہے اور ہٹ دھرمی پیدا ہو ویندی ہے، اللہ اس بندے کو کدی بھی ہدایت نہیں دیتے. اللہ نے اس پہلے امتحان دے اندر باقی بھی چیزاں اور بہت ساریاں ثابت ہوندیاں، لیکن اللہ تعالیٰ دی ذات نے انہاں دو چیزاں نو واضح طور تے ثابت فرمایا کہ جڑا انسان اللہ واسطے محنت کردا ہے اللہ اس نو کدی ضائع نہیں ہومن دیندے، اور جس انسان دے دل وچ ضد ہوندی ہے اللہ اس نو کدی ہدایت نہیں دیندے. دیکھو حضرت ابراہیم علیہ السلام محنت کر رہے ہیں. میں پچھلے جمعے تے اس مقام تے پہنچیا کہ حضرت ابراہیم علیہ السلام دعوت دے رہے ہیں اپنے والد نو، قوم نو. تے قوم دے کول پوچھ دین ما هذه التماثيل التي انتم لها عاکفون، ان مورتیاں کیا ہیں کہ جنہاں دے تے تسی جم کے بیٹھے ہوئے ہو، انہاں دی عبادت کر رہے ہو. حضرت ابراہیم علیہ السلام نو علم آئی اس بات دا کہ انہاں دے کول دلیل کوئی نہیں ہونی. جس وقت دلیل نہیں ہونی تو پھر میں انہاں دے معبودان باطلہ دی تحقیر کرسا کہ انہاں دے کول کیا چیز ہے. اللہ دے خلیل نو قوم نے جواب دیتا کہ وجدنا آباءنا لہا عابدین، کہ دلیل تا ساڑے کلو کوئی نہیں انہاں دے معبود ہومن دے ہوتے، انہاں دے الہ ہومن دے ہوتے.
اسا اپنے پیو دادے نو پایا وہ انہاں دی عبادت کردے ہیں، انہاں دے سامنے آ کے نظر و نیاز دیندے ہیں، اس وجہ تو اسی بھی کیا کردے ہیں، انہاں دی عبادت کردے ہیں اور انہاں دی نظر و نیاز دیندے ہیں۔ اللہ دے خلیل نے دلیل پیش فرمائی کہ بل ربکم رب السماوات والارض الذی فطرہن۔ ابراہیم علیہ السلام نے فرمایا کہ تواڈے رب اے نہیں ہیں، تواڈے رب اے نہیں ہیں، بل ربکم بلکہ تواڈا رب کیڑا ہے؟ رب السماوات والارض، جڑا آسمانے تے زمینہ دا کیا ہے؟ رب ہے۔ الذی فطرہن، جس اللہ نے انہاں زمین تے آسمانہ نو پیدا کیتا، وَأَنَا عَلَى ذَلِكُمْ مِنَ الشَّاهِدِينَ، اور میں اللہ دی توحید دی گواہی دیون والے میں چوں۔ اور حضرت ابراہیم علیہ السلام نے پیچھا ہٹ کے قوم دے سامنے تے گل نہ کی تھی، پیچھا ہٹ کے آکھن لگے تَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ، میں تواڈے انہاں بتاں دا علاج کرساں، میرا موقع لگن دیو، گل موقع دی، موقع لگا تو میں تواڈے انہاں معبوداں کولوں پوچھساں، تو میں تواڈے کولوں پوچھساں بھئی تواڈے معبوداں دے اختیار دے اندر کیا پوجے۔ یہ گل جس وقت حضرت ابراہیم علیہ السلام نے پیچھا ہٹ کے کیتی تے ایک بندے یہ گل سن لئی حضرت ابراہیم علیہ السلام، وہ تاں واسطے اللہ تعالیٰ دی ذات نے اگے ذکر کیتا کہ جڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام آئے انہاں دے بت خانے دے اندر، تے اللہ تعالیٰ دی ذات نے فرمایا فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ۔ اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے انہاں دے معبد خانے دے اندر گھس کے انہاں دے معبوداں دے ٹکڑے کرنے شروع کر دیتے، ایک ایک ٹکڑا کرن لگ گئے حضرت ابراہیم علیہ السلام، کسے دی آنکھ کڈ لئی، کسے دا نک کپ لیا، کسے دے کان کپ لے، کسے دے بازو اتار دیتے۔ اللہ دی ذات نے فرمایا جعلہم جزازا الا کبیرا لہم، حضرت ابراہیم علیہ السلام نے جتنے اس بت خانے دے اندر بت موجود ہیں انہاں نو ٹکڑے ٹکڑے کر دیتا، تے انہاں دا بڑا بت جڑا اس نو چھوڑ دیتا، اس نو کیا کیتا؟ چھوڑ دیتا۔ اللہ دے خلیل جڑا پہاڑا چاہیا ہویا وہ جا کے اس بت دے کندھے دے تے رکھ دیتا تے ٹر گیا آپ۔ اللہ نے فرمایا ابراہیم نے کیوں چھوڑیا وہ وڈا بت، اس نو کیوں نہیں ٹکڑے کیتا؟ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ، اللہ تعالیٰ دی ذات نے فرمایا ابراہیم نے چھوڑیا اس واسطے تاکہ الیہ یرجعون، ادھی طرف لوٹن، یا تا مراد ہوئی کہ اللہ تبارک و تعالی دی ذات دی طرف رجوع کریں، اپنے بتاں دی بے بسی نو ویکھ کے کہ جڑے ویلے اے اپنے آپ نو نہیں بچا سکے، اسانو کس طرح بلیات تے مشکلات کو بچا سکدے نا، تو یہ مطلب لعلہم الیہ یرجعون، تاکہ ابراہیم خلیل اللہ دی طرف لوٹن کہ ابراہیم انہاں بتاں دے نال اے سارا کچھ کہے کیتا تے اللہ دے خلیل انہاں دے سامنے دلیل پیش کر سکے نا۔ بہرحال اللہ تعالیٰ دی ذات نے فرمایا کہ جس وقت قرآن مقدس نے درمیان دے اندر واقعہ بیان نہیں فرمایا، ٹکڑے کر کے چلے گئے،
حضرت ابراہیم علیہ السلام جڑی قوم آئی میلے تے گئی ہوئی آئی واپس آئیں آ کے اپنے معبد خانے دے اندر بڑے گھسے نہ تے دیکھے نے تے انہاں دے معبود کیا ہوئے پین ٹکڑے ٹکڑے ہوئے پین آکھن لگے من فعل ھذا بآلہتنا اس ساڈے معبوداں دے نال اتے کیتا ہے سارا کچھ ساڈے معبوداں دے نال اتے کیتا ہے آئین ویکھیا کسے دا کن کوئی نہیں کسے دی اکھ کوئی نہیں کسے دی لت کوئی نہیں کسے دی زبان کوئی نہیں کسے دے پیر کوئی نہیں کسے دی بازو کوئی نہیں آکھن لگے من فعل ھذا بآلہتنا کیا ساڈے معبوداں دے نال اتے کیتا ہے انہو لمن الظالمین بڑا ظالم ہے وہ کہ جس نے ساڈے معبوداں دے نال کیتا ہے جس نے ساڈے معبوداں دے نال کیتا ہے بڑا ہی ظالم ہے کوئی قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم انہاں دے وچوں کچھ لوگ آکھن لگے کہ سمعنا فتن اساں ایک نوجوان دے بارے سنیا یقال له ابراہیم جس میں ابراہیم آکھدے یذکرہم او بڑے انوکھے انداز دے نال انہاں دا ذکر کردا تے اس کسے موقع تے گل کیتی آئی کہ تلا الہ کیدن اسنامکم میں انہاں معبوداں دا علاج کرسا قوم والے جڑے وڈیرے آئے وقت دا بادشاہ آئی حضرت ابراہیم خلیل اللہ دے زمانے دا بادشاہ جڑا بڑا ضدی آئی نمرود اللہ تعالیٰ دی ذات دے خلیل دا ایک دفعہ دے نال مناظرہ بھی ہویا الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اللہ تعالیٰ نے تیسرے سپارے دے اندر اس مناظرے دا ذکر فرمایا اور بڑا ضدی بادشاہ آئی اور میں یہ عرض کی تھی کہ جس انسان دے دل وچ ضد ہوندی ہے جڑے انسان دے دل وچ کیا ہوندی ہے ضد ہوندی ہے اللہ اس کو کبھی بھی راہ راست دے تے نہیں چلن دے دے چاہے وہ جس معاملے دے اندر ضد ہوے یہ ضد اچھی شے نہیں ہے ضد کیا ہے اچھی شے نہیں ہے یہ جڑی ضد ہے نا ضد یہ علامت ہوندی ہے انسان دے دل دی سختی دی جس انسان دا دل جڑا نا دل وہ سخت ہوندا نا سخت اس انسان دے وچ ضد زیادہ پائی ویندی نرم دل انسان جڑا او دے اندر ضد نہ ہو سی وہ کسی گل دے تے ڈٹ نہ ویسی اگر غلط بھی ہے تو وہ ڈٹ سی نہیں اس ਨੂੰ پشیمانی آوے سی میں غلط کیتا لیکن سخت دل انسان جڑا وہ غلط ہی ہو سی تو اپنی گل دے ڈٹ ویسی اور سخت دل جڑا انسان ہے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ ان ابعد الناس القلب القاسی اللہ تبارک و تعالی دی ذات دے ہاں اللہ کو سب تو زیادہ جڑا دور انسان ہے لوگاں دے وچوں او انسان ہے جدا دل سخت ہے جدا دل کیا ہے سخت ہے ساڈے کول تے آکھ دین نا بھئی او فلانا بندہ جڑا بڑا دلیر ہے اپنی گل دے تے ڈٹ ویندا بڑا دل اپنی گل دے تے کی کریندا ڈٹ ویندا پیچھا نہیں ہٹدا زبان وچ جیڑی گل نکل ونجے وقت کپی ویندا مر ویندا تے پیچھا نہیں ہٹدا اللہ دے پاک نبی نے فرمایا لوگاں دے وچوں سب تو زیادہ دور اللہ دی ذات کولوں او انسان ہے جدا دل سخت ہے ان ابعد الناس القلب القاسی سخت دل انسان اور دل دی نرمی جڑی ہے یہ اللہ دی رحمت دی علامت ہے
اللہ نے اپنے نبی نو کیا فرمایا؟ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ اللہ نے فرمایا میرے پیغمبر فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، یہ اللہ دی رحمت ہے کہ اللہ دی ذات نے تواڈے دل نو کیا بنا دیتا؟ نرم بنا دیتا، اور اس دل دی نرمی دی وجہ تو لوگ تواڈے آس پاس باندھے، لوگ تواڈے قریب آتے۔ اگر اللہ دی ذات تواڈے دل نو کیا بنا دے؟ سخت بنا دے۔ لو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک، اللہ نے فرمایا کہ اگر اللہ تواڈے دل نو سخت بنا دے دے تو تواڈے آس پاس لوگ جڑے تواڈے نال اتنی محبت کر دین، یہ محبت نہ کرے نا تواڈے کولوں نس ونجے نا، کیا ہوئے نا؟ نس ونجے نا۔ سخت دل انسان ہے، کہیں دی گل نہیں منے گا۔ اگر کوئی بندہ وہ کولوں ونجے سے بھئی یار فلانے بندے نال میرا کام ہے، اگو بندے کے آئے دن چھوڑو یار وہ تو بڑا سخت دل آدمی ہو، کہیں دی منیندا تے ہے کوئی نہیں، اودے نال کی گل کراں؟ اودے نال کی گل کراں؟ کسے دی مندا تے ہے کوئی نہیں، نہ کہیں دی سندا ہے گل، تو اودے نال تاں کراں جو کوئی سنے کہیں دی تاں۔ لوگ اس تو دور ہوندے، لوگ کیا ہوندے؟ دور ہوندے، نفرت کر دے۔ میں عرض کیا کرداں کہ ضد اور ہٹ دھرمی جڑی ہے کسی معاملے دے اندر ہے، اللہ تبارک و تعالی دی ذات اس بندے دی رہنمائی نہیں کر دے سدھے رستے دی طرف، جس انسان دے دل دے اندر کیا آندا ہے؟ ضد آندی ہے، ضد اور ہٹ دھرمی ہوندی۔ اللہ دے خلیل دا مناظرہ ہویا نمرود دے نال، تے ضدی آدمی آئی چونکہ نمرود، حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا بڑیاں دو واضح دلیلہ پیش کیتیاں کہ جڑیاں عام انسان نو بھی سمجھ آ بنے۔ اللہ دے خلیل نے فرمایا میرا رب وہ بھی، جس وقت اس سوال کیتا ابراہیم علیہ السلام کو کہ جس رب دی طرف تو دعوت دینا صبح شام بلیندا پیا، اے رب دی تعریف کیا ہے؟ کیوں جے رب کیڑیاں صفتاں والا ہے؟ اللہ دے خلیل نے فرمایا ربی الذی یحیی و یمیت، میرا رب زندگی تے موت دا مالک ہے۔ یہ عام طور تے بندے نو سمجھ آ ویندی ہے، جتنا انسان ان پڑھ ہوئے اس بندے نو پتہ لگ ویندا کہ موت تے زندگی دا مالک کون ہے؟ اللہ ہے۔ ہر بندہ آدھا ہے بھائی اللہ تعالیٰ دی ذات لمبی زندگی کرے، چاہے وہ اللہ نو مندہ ہے نہیں مندہ، جس قسم دے انسان ہے تو جڑے ویلے کسی نو دعا دیندا ہے کیا آخدا ہے اللہ تیری زندگی نو لمبا کرے، ٹھیک ہے؟ جڑے ویلے بندہ فوت ہوندا ہے کیا آخدا ہے اللہ تعالیٰ دی مرضی، اللہ تعالیٰ دی مرضی، یعنی موت و حیات دا مالک کیا ہے؟ اللہ تعالیٰ دی ذات ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جڑے ویلے دلیل دیتی تو چونکہ مشرک جڑا ہوندا ہے یہ عقل تو کوڑا ہوندا ہے، اس نو کوئی بات سمجھ نہیں آندی۔ اللہ دے خلیل نو آکھن لگا انا احیی و امیت، اتنی کم مشکل کوئی نہیں، میں بھی زندہ کر سکتا تو موت دے سکتا، اتنے ظاہری اسباب دے نال ہے۔ اللہ دے خلیل سمجھ گئے کہ اس بے وقوف نو یہ دلیل جڑی اس واسطے کارگر ثابت نہیں ہوئی۔ فوراً ہی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ میرا رب ہوئے جڑا سورج مشرق دی طرف طلوع کر دے اور مغرب دی طرف غروب کر دے، اگر تو رب ہے تو مغرب دی طرف طلوع کر کے مشرق دی طرف غروب کر کے لیا۔ فبہت الذی کفر، خاموش ہو گیا، لاجواب ہو گیا، باوجود اس دے کہ سارا مسئلہ اس کے سامنے واضح ہو گیا، لیکن ضدی آئی اللہ دی ذات نے اس کو ہدایت نہیں دی۔ حضرت ابراہیم علیہ السلام دی قوم دے یہ حال ہے۔ اللہ تعالیٰ دی ذات دے خلیل دے متعلق آپس کے اندر گفتگو کرن لگے اور آکھن لگے فاتو بہ علی اعین الناس لعلہم یشہدون، آکھن لگے لے کے آؤ اس نوجوان ابراہیم نو کہ کرو
لے کے آؤ لوگوں دے سامنے تاکہ انہاں نوں پتہ لگے کہ ابراہیم یہ سارا کچھ کرن والا ہے. انہاں دے سامنے اعتراف کرے کہ میں تواڈے معبوداں دے نال کیتا ہے سارا کچھ. اور پھر جس وقت اعتراف کر لے تے اسی لوگاں دے سامنے اس نوں سزا دیواں. اللہ تعالیٰ دی ذات نے فرمایا وہ آکھن لگے انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم. اے ابراہیم کیا تو یہ کیتا ہے ساڈے معبوداں دے نال؟ کیا تو یہ کیتا ہے ساڈے معبوداں دے نال؟ اے ویکھ تے صحیح نہ کسے دا کان کوئی نہیں، کسے دیاں اکھاں کوئی نہیں، کسے دے ہاتھ کوئی نہیں، کسے دے پیر کوئی نہیں. اللہ دے خلیل نے کہ فرمایا بل فعلہ. اللہ دے خلیل نے کہ فرمایا بل فعلہ. اے فعلہ من فعلہ. اے من فعلہ فعلہ. جس ایک کام کیتا اس کیتا، جس ایک کام کیتا وہ گل تسی چھوڑو. آخر لگے ابراہیم یہ تو کیتا. حضرت ابراہیم علیہ السلام فرمایا بل فعلہ. اے من فعلہ فعلہ. جڑے کام کیتا کیتا، جڑے کام کیتا کیتا. تسا یہ گل دسو کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون. اس گل نو چھوڑو ایک کیتا، اس گل نو چھوڑو ایک کیتا. تسا یہ گل دسو کبیرہم ھذا انہاں دا بڑا معبود کھلوتا ہویا فاسألوہم ان کانوا ینطقون. یہ تو کوئی سوال کرو. تواڈے معبود ہیں نا، تسا اپنے الہ بنائے ہوئے. تسا کیوں بنائے؟ الہ بنائے ہوئے. ادھر کو پوچھو، ادھر کو کی کرو پوچھو. انہاں نوں پتہ آئی گئی یہ عاجز ہیں، انہاں نوں کسے گل دا علم کوئی نہیں. یہ میں انہاں مشرکاں دی گل پہ کرے نا جڑے ابراہیم خلیل اللہ دے دور دے آئے، جڑے کیا ہے انہاں مشرکاں دی گل نہ پہ کریں دا مطلب سمجھائے بھئی انہاں دی گل پہ کریں دا جنہاں دی بھیڑ پھٹے کوئی مت چھوٹے تے آدھر فلانے مولوی صاحب کو حساب کراون ویاں. میں انہاں دی گل نہ پہ کرے گا مطلب کا وقت باہر بن کے کیا ہے بھئی انہاں نوں دھری رکھیا سی. سمجھ آئی؟ کہیں دی مجھ پھٹے چوری ہو ونجے، کہیں دی گاں پھٹ گئی، کہیں دی کٹی چھٹ گئی، فلانے مولوی صاحب کو ونجو وہ حساب کرے دے. وہ کی کریں دے؟ حساب کریں دے. اللہ کا بندہ جو حسابہ نال پتہ لگ گیا. اللہ دے پیغمبر یعقوب علیہ السلام 40 سال رومے نا. اتنا آج دے دور دا مولوی زیادہ حساب جاندا ہے یا اللہ دا نبی حضرت یعقوب علیہ السلام کو زیادہ علم آئی؟ وہ تو اللہ دے نبی ہیں، براہ راست انہاں دے اوتے وحی آندی آئی. براہ راست کی آندی آئی؟ وحی آندی آئی. اللہ تعالیٰ وحی بھیجے دے آئی. تے حضرت یوسف علیہ السلام کتنے میل دے فاصلے تے پے آئے؟ 3 میل دے یا 9 میل دے فاصلے تے پے آئے. پر یعقوب علیہ السلام نو پتہ کوئی نہیں. یہ حسابہ نال پتہ لگ گیا کہ یعقوب علیہ السلام 40 سال رومے نا. کوئی انسان عقل نال ہی سوچے. اللہ عقل دیتی، اتنا بڑا جو انسان بنایا بندہ کھوتے دا کھوتا نہ رہے. بندہ کوئی اپنی عقل نہیں استعمال کرے. یہ اللہ اتنی عقل جو دیتی یہ کوئی بھونت نہیں بھریا ہویا. یہ عقل ہے، یہ دماغ ہے. بندہ اپنے کوئی دماغ نہ نہیں سوچے کہ میں جڑی گل پہ کردا میں جو کچھ کردا پیا شریعت کے مطابق ہی ہے یا کوئی نہ.
جے حسابہ نال پتہ لگ گیا تو منافقہ الزام لایا ہی کہندے کہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے سورۃ النور دے اندر اللہ تعالیٰ نے واقعہ بیان فرمایا جے حسابہ نال پتہ لگ گیا تو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے کئی الزام لایا ہی منافقہ تے ایک مہینے تک اپنے والد دے گھر نہیں آئے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ہے تے نبی علیہ السلام پریشان صحابہ اکرام پریشان جے حسابہ نال پتہ لگ گیا تو نبی علیہ السلام نہ دسنا کہ میری عائشہ بڑی ہے گل سمجھو اللہ تعالیٰ دی ذات دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا بل فعلہ اے من فعلہ فعلہ جڑے بندے کام کیتا اس کیتا جڑے بھی کیتا اس کیتا انکار نہیں پہ کر دے کہ میں نہیں کیتا حضرت ابراہیم علیہ السلام فرمایا اس گل چھوڑو یہ جے کیتا اس کیتا تسا اگلی گل کرو کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون اے انہاں دا بڑا کھلوتا ہے انہاں کو پوچھو بھائی کون کر کے گیا فرجعوا الی انفسہم وہ سوچن لگ گئے کیا کرن لگ گئے سوچن لگ گئے سوچ کے تے آخ دیتے ہیں انکم انتم الظالمون انکم انتم الظالمون مشرک دی عقل نہیں ہوندی نے پہلے یہ پہ آخ دیا کہ جڑے بندے نے ساڈے معبوداں دے نال کیتا او ظالم ہے او کی بھی ظالم جڑے ویلے اللہ دے خلیل نے آکھیا ادے کولو پوچھو تے سوچ کے آکھن لگے انکم انتم الظالمون ظالم تا ساپا ظالم تا کیا اسا آپا ثم نکسو علی رؤوسہم بات اپنے سر چتلے کیتے اپنے سر کی کیتے نے تلے کر لے اے جی کوئی مجرم ہوگا جج ادھے کو پوچھے شاگرد کوئی غلطی کر باوے مرید کوئی غلطی کر باوے مقتدی کوئی غلطی کر باوے امام پوچھے استاد پوچھے پیر پوچھے تے او آدمی غلطی کیتی ہوئے تے او اپنا سر کی کر لینا تلے کر لینا کہ واقعتاً یار میرے کو غلطی ہوئی ہے اللہ دے خلیل نے جڑے ملے فرمایا کہ ادھے کو پوچھو سمجھ گئے ساڑھے کو کوئی دلیل کوئی نہیں آکھیں لگے انکم انتم الظالمون اپنے دل وچ پہ آکھ دیں ظالم اسا قصور اسا دے تے سمّا نکسو علی رؤوسہم بات اپنے سرانو چتلے کیتا سرانو کے کیتا تلے کر لیا سرانو تلے کر کے تے بات اتا سر چاہ کے آکھن لگے لقد علمت ما ہؤلاء ینطقون ابراہیم تو جان دے کہ ان بول دے کوئی نہیں ابراہیم تن اس گل دا پتہ ہے کہ بول دے کوئی نہیں لیکن ضد ہے نا ضد مننا نہیں ہے ضد مننا نہیں ہے اللہ تعالیٰ کی ذات ضد تو بچائے اللہ تعالیٰ کی ذات کیا ہے ضد تو بچائے حضرت ابراہیم علیہ السلام آکھن لگے لقد علمت ما ہؤلاء ینطقون ابراہیم تن پتہ ہے بول دے کوئی نہیں ہے نا حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا افتعبدون من دون اللہ ما لا ينفعكم ولا يضركم کیا تسا عبادت کر دے ہو جڑے تانوں ذرہ برابر نہ نفع دے سکدے نہ نقصان دے سکدے نا افلکم ولما تعبدون من دون اللہ
ताअत्तुफ होवे तुहाडे उत्ते ते जिन्हां दी तुसीं इबादत करदे हो। अफला ताकिलून, क्या तुहाडे अंदर इतनी अकल कोई नहीं है? अल्लाह दी जात ने तुहानू अकलां जो दित्तियां न, कोई भूत नहीं भरे होया ना अपनी अकल दे नाल भी जरा सोचो ना। उन्हां कोल होर कोई गल ना बनी। आखन लगे हर्रिकू वंसुरू आलिहतकुम, हर्रिकू वंसुरू आलिहतकुम, इसनू जला दो, इसनू क्या करो? जला दो, खत्म कर दो। ते वंसुरू आलिहतकुम, अपने माबूदा दी मदद करो। कहंदी मदद करो, अपने इलामा ते माबूदा दी मदद करो, जला दो इसनू। अल्लाह ताला नू पखे दी जरूरत है? आम जो सवाल है। अल्लाह ताला नू इस बिजली की जरूरत है? कोई नहीं। दरबारा दे उत्ते वन्यो ना, देखो कबर दे तू पीर और दी कबर दे तू पखा लगा खलोता उसे, लेटे होई पई उसे। आखन लगे मदद करो, हर्रिकू वंसुरू आलिहतकुम, हर्रिकू वंसुरू आलिहतकुम इन कुंतुम फाइलीन। अगर कुछ कर सकते हो तो अपने माबूदा की मदद करो, तो इसनू साड़ दो, खत्म कर दो। इसनू क्या करो? खत्म कर दो। मैं शुरू के अंदर अर्ज की है कि अल्लाह ताला की जात ने इस इम्तिहान को दो चीजों साबित किया वाजे तौर पर। एक अल्लाह ने यह साबित किया कि जेड़ा इंसान अल्लाह के वास्ते और अल्लाह का बन मैंदा है, अल्लाह के वास्ते काम करता है, अल्लाह के दीन का काम करता है और अल्लाह का बन मैंदा है, अल्लाह की जात कभी भी उस बंदे को जाया नहीं होवन देंदे। अल्लाह कभी भी उस बंदे को जाया नहीं होवन देंदे। तो नंबर दो, जिस बंदे दे दिल विच जिद होंदी है, कभी भी अल्लाह उसको हिदायत नहीं देंदे। हजरत इब्राहिम कहंदे वास्ते काम कीता, अल्लाह वास्ते, कहंदे वास्ते काम कीता, अल्लाह वास्ते। अल्लाह ने हजरत इब्राहिम को जाया नहीं होवन दिता। हालांकि मैं पहले ही अर्ज कर चुकिया, मुहावरे आम तौर पर आखदे भाई शाला अल्लाह ताला दी जात अग ते पानी दा मुंह किलाई ना करे ना, अग ते पानी जिस साइड ते फिर वने बचदी शे कोई नहीं। तो हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम के वास्ते चिखा तैयार कर रहे हैं। क्या कर रहे हैं? चिखा तैयार कर रहे हैं। कितने दिन अग जलांदे रह गए, कितने दिन अग जलांदे रह गए। अग जलावन तो बाद अल्लाह के खलील हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम अग दे अंदर सट दिता। किदे अंदर सट दिता? अग दे अंदर। अल्लाह ने उन्होंने हिदायत क्यों नहीं दी? इतनी वाज़े दलील वेखण के बावजूद और अपनी अखा के सामने सारा कुछ वेखते पे कि ये कुछ भी नहीं कर सकते, ये कुछ भी नहीं कर सकते, लेकिन इसके बावजूद उन्होंने हिदायत न मिली। हिदायत क्यों न मिली? जिद आई। हिदायत क्यों न मिली? जिद आई। ते अल्लाह के खलील ने कहने वास्ते काम किया, अल्लाह वास्ते। अल्लाह ने अपने खलील को जाया नहीं होवन दिता। अल्लाह ने अपने खलील को जाया नहीं होवन दिता। अल्लाह ताला दी जात ने फरमाया, जेड़े वेले हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम सटन लगे अग दे अंदर, अल्लाह ताला दी जात दे फरिश्ते आंदे हजरत इब्राहिम खलीलुल्लाह दे कोलों अल्लाह को इजाजत लेके कि या अल्लाह अगर इजाजत होवे तेरे खलील की मदद करना चाहते हैं। अल्लाह ताला की जात ने फरमाया, जाओ पूछो मेरे खलील को, जाओ पूछो मेरे खलील को। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों अल्लाह दे फरिश्ते आ गए। कौन आ गए? अल्लाह दे फरिश्ते आ गए। त्याग इब्राहिम खलीलुल्लाह को आखदे ने, इब्राहिम साडी जरूरत है, इब्राहिम साडी जरूरत है। हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, तैं भेजिया? अल्लाह के खलील ने जवाब मिलिया, अल्लाह ने भेजिया तो नहीं है पर आया अल्लाह को इजाजत लेके। अल्लाह ने भेजिया नहीं है पर आया अल्लाह को इजाजत लेके।
اللہ نے انج نہیں آکھیا کہ جا کے میرے خلیل دی مدد کرو، پر اساں خود اللہ کو اجازت لئیے، تیرے کو آیا دس تیرا کی حکم ہے۔ حضرت ابراہیم دی زبان تے آیا حسبی اللہ و نعم الوکیل، اللہ دے خلیل دی زبان تے کیا آیا؟ حسبی اللہ، کیا آیا؟ حسبی اللہ و نعم الوکیل۔ اگر انسان دی جان دا کوئی جتنا بڑے دشمن کیوں نہ ہوئے، انہاں کلمات نو اپنا وظیفہ بنا لے، کبھی بھی کوئی دشمن بندے دا کچھ بھی نہیں بگاڑ سکدا، کبھی بھی کوئی بندہ او دا دشمن کچھ بھی نہیں بگاڑ سکدا۔ او دی زبان تے اے وظیفہ ہوگے حسبنا اللہ و نعم الوکیل۔ اللہ دے خلیل نے فرشتے نو آکھیا جاؤ واپس چلے جاؤ، حسبی اللہ، منو اللہ دی ذات کافی ہے، منو کیا ہے؟ اللہ دی ذات کافی ہے، نعم الوکیل، بہترین کارساز ہے۔ فرشتے واپس ہو گئے، اللہ دے خلیل نو چاہ کے اگ دے اندر سٹ دیتا گیا، اگ وچ پا دیتا گیا۔ اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام جڑے ویلے اگ دے اندر رہندے نا، اللہ دی ذات نے فرمایا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم، اللہ دی طرف آرڈر آیا، حکم آیا، اعلان ہویا یا نار کونی، اے آگ بردن ٹھنڈی ہو ون۔ مفسرین اکرام نے لکھا ہے جڑے ویلے اللہ دی ذات دی طرف آرڈر آیا اے زمین دی آگ بردن ٹھنڈی ہو ون، اس ویلے دے اندر پوری دنیا دے اندر جتھے جتھے آگ آئی او ٹھنڈی ہو گئی ہے، او دے اندر جلاون دی جڑی طاقت اللہ دی ذات نے او دے اندر ختم کر دیتی ہے، ٹھنڈی ہو گئی ہے۔ اللہ دی ذات نے فرمایا بردن و سلامن، کہ ابو اللہ نے فرمایا سلامتی والی ہوگا، سلامتی والی بڑھوائی بہت زیادہ ٹھنڈی نہ ہونے پڑیا، کیونکہ زیادہ ٹھنڈ بھی اللہ دی ذات دا عذاب ہے۔ قرآن مقدس دے اندر جتھے اللہ پاک دی ذات نے جہنم دے عذابات دا ذکر کیتا، اگ دا عذاب ہے، پیپ دا عذاب ہے، بچھواں دا عذاب ہے، سپا تے اژدہا دا عذاب ہے، اللہ دی ذات نے جہنم دے ٹھنڈ والے عذاب دے ذکر کیتا۔ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا متقین علی الارائک، جڑے ویلے جنتیا تختہ دیتے بیٹھے ہوئے سینا، لا یرون فیہا شمسا ولا زمہریرا، او دے اندر کوئی دھوپ نہ ہو سی تے ٹھنڈ نہ ہو سی، حد درجے دی دھوپ نہ ہو سی، معتدل جہاں موسم ہو سی، نمبر 2 زیادہ ٹھنڈ نہ ہو سی، بہت زیادہ ٹھنڈ بھی اللہ تعالیٰ دی ذات دا عذاب۔ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا یا نار کونی بردم و سلامن، اے آگ ٹھنڈی ہو مانگا، سلامن سلامتی والی بن مانگا، علی ابراہیم، ابراہیم دے واسطے، جڑے ویلے اللہ دی طرف اعلان ہویا ابراہیم واسطے ٹھنڈی بن مانگا، وقت ہوا اگ ٹھنڈی رہ گئی، سلامتی والی بنی جدے اندر ابراہیم خلیل اللہ ہے نا۔ اللہ تعالیٰ دی ذات نے باقی جڑی دنیا دے اندر آگ پیدا کیتی آئی او دے اندر پھر اسی طرح طاقت آ گئی جلاون دیا۔ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا وَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَخْسَرِينَ، انہاں ارادہ کیتا ابراہیم دے نال برا ختم کرن دا، ہر کو اس نو جلا دیو، کہ اللہ نے فرمایا جعلناہم الخاسرین، اسا انہوں ذلیل کر دیتا، ونجیناہ، تے ابراہیم نو اسی نجات دے دیتی۔ حضرت ابراہیم نو کیا دے دیتی؟ اللہ نے نجات دے دیتی۔ دو مسئلے ثابت ہوئے،
یہ پہلا امتحان ابراہیم خلیل اللہ دی زندگی دا مشکل ترین امتحان کہ باپ مقابلے دے اندر کھلوتا ہویا، والدہ مقابلے دے اندر، برادری مقابلے دے اندر، وقت دا بادشاہ مقابلے دے اندر۔ اللہ دی ذات نے اس واقعہ کو دو چیزاں نو ثابت کیتا کہ اس کڑے امتحان دے اندر اللہ دی ذات نے اس بات نو واضح کیتا کہ جڑا انسان اللہ دے واسطے، اللہ دی رضا دی خاطر کسی انسان دے مقابلے دے اندر آ رہے اللہ اس نو کبھی ضائع نہیں ہومن دیں دے۔ تے نمبر دو، جس انسان دے دل وچ ضد اور اناد ہوندی ہے اللہ اس نو کبھی ہدایت نہیں دیں دے۔ اللہ تعالیٰ قرآن و سنت دے مطابق عمل دی توفیق